سہارا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا اسلام، 2 سپر پاور ڈھا دیتی ہیں۔ نکل کر سہارا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا۔ اقبال کہتے ہیں سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہوگا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انشاءاللہ ہمارے بچوں کی، نوجوانوں کی فکریں اور سوچیں اب بدل رہی ہیں۔ بے شک۔ اب انشاءاللہ وہ وقت آئے گا کہ تخت پر رسول اللہ کا دین ہوگا۔ توجہ، محمد عربی کا دین، توجہ۔ جب رسول اللہ کا دین تخت پر ہونا، عمر بن عبدالعزیز کے زمانے میں حضور کا دین تخت پر تھا، تو جب آپ وصال فرما گئے نا، یہ بلوں دی لوڑ نہیں ہوندی جی، پہلے سینٹ جائے گا، پھر اسمبلی جائے گا، پھر کمیٹیاں بیٹھن گیا جی اسلام آنا چاہیے کہ نہیں، حضور آ گئے، بات ختم ہو گئی۔ یہ اسمبلی والے کون ہوتے ہیں، یہ مولوی کون ہوتے ہیں، پیر کون ہوتے ہیں، آپ کون ہوتے ہیں، حضور آ گئی، بات ختم ہو گئی۔ اے انہاں دے پیرا مینوں شعر سنایا، اے انہاں دے پیر ہن تے وصال کر گئے، انہاں ایتھے چبرجی ایک گھر چ آئے ہوئے سن، تے میں انہاں دے پیراں دے پتر جڑے نو میرے شاگرد سن تے نال لے کے گئے، انہیں مینوں شعر سنایا سی، میں اس ویلے لکھوا بھی لیا سی کہ کلم ازل وچ آہن مجمل کل تفصیلاں طول طویلاں، لوہے محفوظ کنواں روشن ہویاں مثل کندیلاں، وچ سفیلاں نال چراغاں شمس گلیندے اکثر قوم رزیلاں گھڑن دلیلاں۔ حضور کی آمد کے بعد کسی اور نظام کی بات کرنا، کسی اور بندے کی بات کرنا ایسی ہے جیسے 22 جون کا سورج چڑھا ہوا ہو تو کوئی موم بتی لے کر باہر نکلے۔ نال چراغاں شمس گلیندے اکثر قوم رزیلاں گھڑن دلیلاں۔ ہاں جی، موم بتیاں لے کے تے سورج تلاش کر دیں جی، 22 جون دا سورج چڑھے ہویا، حضور آ گئے، بات ختم ہو گئی۔ اب ہر بات امام الانبیاء کی ہوگی، ہمارے آقا و مولا کی ہوگی، لیکن اس کے لیے شرط ہے آپ کا جاگنا۔ نگھی چادر تان کے سو گئے، تسی یہ نگھی چادر 70 سال ستے رہے تے مسجدہ دے سپیکر بھی اتر گئے نا، اللہ دے بند سینمے دے بورڈ تر اترے، اللہ دے گھران دے سپیکر اتر گئے۔ گھراں چو کیبلاں تاں نہیں نکلیاں، جنہیں ماں پیو نو پتراں نال لڑا دیتا، پتراں نو پیو نال لڑا دیتا، دھیاں نو بے باک کر دیتا، زنانیاں شوہراں دیاں نافرمان بن گئیاں، شوہر زنانیاں تو متنفر ہو کے راتی اپنے جناب رضائیاں وچ غیر عورتاں نال گلاں کر دین، منکوہا نال اس کمرے لیٹی، یہ ساریاں چیزاں بے باکیاں کیوں بنیاں؟ ہاں، نگھی چادر تان کے سو گئے، ہاں نگھی چادر تان کے سو گئے، مالک چور پچھان کے سو گئے، مالک چور پچھان کے سو گئے۔ جدو دین دے ڈاکو سن تو انہوں پتہ نہیں سی پا حضور دا دین کیوں جا، نگھی چادر تان، وہ چھڑو جی مولی صاحب، وہ جتے دنیا لگی پھر لگی رہن دیو، تے جلیاؤ جتے دنیا لگی رہن دیو، تیرا جسم اتنا جڑا بڑا قیمتی ہو گیا، جے رسول اللہ نو لوگا ایتھے پتھر مارے دین دی خاطر، تے توں پتھر کیوں نہ کھا دا؟ جے امیر حمزہ دے جگر تے کلیجے لوگاں کٹ دیتے تے تیرا جسم بہت قیمتی سی۔ جے صدیق اکبر نو منہ تے لوگا جتیاں مار دیتیاں تے تو حضور دی خاطر تے حضور دی عزت دی خاطر جتی کیوں نہیں کھا دی؟ کیوں؟ کیونکہ مولی خادم کا جسم بڑا قیمتی تھا۔ میں نو گھسیٹ کے جدوں لے جا رہے سن نا پولیس والے دوسری منزل تو میں ہس رہے سی، اور میں نو پولیس والے کہنے لگے تو ساڈا مذاق کردا، میں کہا چلے ہو مذاق نہیں کردا، کہندے پھر تو ہستا کیوں میں؟ دیکھتا نو معذوری دی حالت جیسی گھسیٹ کے لے جا رہے ہیں تے ٹھنڈی رات ہے، 22 جنوری دی رات ٹھنڈی کتنی ہوندی تے نال دھند بھی پئی ہوے، تے کہندے تو ہستا کیوں نہیں گل تو؟ میں کہا چلیا میں ہستا تاں ہاں جنہاں نو تسی خوش کرن واسطے مینوں گھسیٹ رہے ہو، نہ تساں میری چٹی داڑھی ویکھی، نہ میرا عالم ہونا ویکھیا، نہ میرا حافظ ہونا ویکھیا، نہ تساں میری معذوری ویکھی، تسی آخر کسی نو خوش کرن واسطے آئے بیٹھے ہو نا، تے تساں جس نو خوش کرن واسطے مینوں گھسیٹ رہے ہو نا، وہ تانوں ویکھ کوئی نہیں رہا، لیکن جنہاں واسطے میں گھسیٹیا جا رہا وہ مینوں ویکھ رہا۔ وہ جلو اے ہاتھ ایک دن غسل دین والے دے ڈھا چڑھ جانے مرن تو بعد، او دا پھر دل کرے گا کدی اینج سٹ دے گا، پھر قبر وچ رکھن لگے اپنی مرضی نہ رکھے گا۔ آج حضور واسطے ہاتھ چکو، ہاں جی آج حضور واسطے ہاتھ چکو، اینج کر کے ہاتھ دبئی وچ ایک پٹھان ہے، وہ کام کرن تو بعد نہ پھر اینج لبیک دے نعرے لاندا، اینج کام کرن تو بعد لاندا، انہاں کہا اینج کیوں لاندا؟
انہوں نے کہا میں نے ایک بابا دیکھا ہے وہ لاہور سے ٹریلے پر بیٹھ کر راولپنڈی تک گیا تو ایسے ایسے لبیک کہتا رہا. اس کا مطلب ہے کہ لبیک کہنے سے پاور آتی ہے. ایسے کر کے نعرے لاؤ. میں نے وہ پولیس والا موٹر وے تو انہیں میں نے نپیا رات 12 بجے میری گڈی تے گھیرا پا لیا. میرے نال جڑے چوچے موچے ہیں انہیں سارے اپنی گڈیاں بٹھا لیا. میری ڈرائیونگ سیٹ تے پولیس افسر بہ گیا. وہ میں نے کہنے لگا وہ تو دین دا ٹھیکیدار ہے جدوں تیری تقریر سنو تو حضور دی عزت تے گل کرنا تیرا اور کام کوئی نہیں. میں انہوں ایک گل کی تھی میں کہ یار ٹھیکیدار نہیں چوکیدار ہے. میں کہ تو بھی تنخواہ لینا نہ ویخ نہ تو میں گرفتار کیتا تو آخر تنخواہ لینا نا تو میں بھی تو کسی دی تنخواہ لینا. میں کہ تینوں گن کے تنخواہ لبدی جنہ دی میں نوکری کردا آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا خود بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا. میں کہ تینوں تو گن کے دیں دیں تو میں جنہ دی نوکری کرنا وہ گنے بغیر دیں دیں. جب وہ بھیک دینے کو سرے کوئے گدایا آئے تو لب پہ دعا تھی میرے منگتے کا بھلا. واہ کیا جود و کرم ہے شاہ بطحہ تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا. یہ سرکار کا در ہے در شاہاں تو نہیں جو مانگ لیا اور بھی کچھ مانگ. کیوں جی گل عقل والی کرو. اور پیڑاں اور تے چیکاں اور پیڑاں اور تے پھکیاں اور درد اور دوائیاں اور یہ تو نہیں نا بات ہونی جیڑی کوئی گل ہے ان تو نہیں نا ویر مکنے. تسی منو اسا ظلم کیتا ختم نبوت تے ڈاکا ماریا منو رسول اللہ دی عزت تو تساں جڑا ممتاز قادری نو روزے دی حالت پھٹے لایا. دسو کدے کہن تے لایا نے ساڑے امت دا پوری دا تواڈے کول ایک سوال ہے. اس سوال دا جواب تانوں اج نہیں کل دینا پینا ہے. ہاں قبر وچ بھی دینا ہے کل حشر وچ بھی دینا ہے. جس آپو ظلم نہ کرنا کوئی تے فضا اکبر تھی ڈرنا تے جس دن آپ عدالت بیسی تل تل لکھیا بھرنا. اسی تانوں آج یہ کہہ رہے ہیں آج معافی منگو اللہ رسول کو. ہاں باقی گناہگار کے لیے معافی ہے. کیوں جناب گناہگار کے لیے معافی ہے. بسم اللہ تے اسم اللہ دا تے ایوی گہنا بھارا ہو تے نال شفاعت سرور عالم اتے چھٹسی عالم سارا ہو تے حدوں بے حد درود نبی نو جیدہ ایڈ پسارا ہو تے میں قربان تنہا تو باہو جنہ ملیا نبی سہارا. کیوں جی اس واسطے توجہ جی اس واسطے ایک وکیل عورت مری ادھی حمایت کالم پہ لکھے جاندے کہ جس دن مولوی جہنم دے سیخ کباب تے تڑے جا رہے ہونگے ایک کالے کوٹ والی زنانی اللہ دے سامنے غفور الرحیمی دے کالا کوٹ پا کے تے گناہگاراں دے دلائل دے رہے ہوگی. اتنے بے باک ہو گئے ہو تسی. تانوں پتہ ہے قیامت دا منظر کیوں جا تسی ایک عام او عورت جنہیں ساری زندگی ختم نبوت کے خلاف گفتگو کی تھی ناموز. میں اس دا ذکر چھیڑ کے اپنی محفل میڑی نہیں کرنا چاہتا لیکن میں امت دی بے باکی دسنا چاہتا. اور تانوں سمجھ کوئی نہیں تساں دین سمجھا لوارثن دین دے وارث موجود ہاں. اسا گردنہ صرف حضور واسطے رکھی ہوئی ہیں اور اسی توجہ اور اسی دنیا نو دسیا فیض آباد 12,000 شل کھا کے ہاں جی گولیاں کھا کے تے 8 لاشاں موڈے تے چاہ کے اسی دسیا سب کچھ برداشت ہو سکتا ہے رسول اللہ سے غداری برداشت نہیں ہو سکتا. اسی صرف ایتھے نعرے نہیں لاندے پہ اس محفل نعت وچ. ہاں میں تو کمر دا مریض ہاں پیر صاحب. میں تو ٹرالے دے پچھلے ٹائراں تے بہ کے گیا لاہوروں لے کے پورا سفر میں ٹرالے تے کیتا. میں کنٹینر وچ بہ کے نہیں گیا اوتھے میں ٹائراں نال ستا رہا. ٹائر جڑے سن میں اوتھے ٹائراں دے تھلے نال ستا رہا. میں کہ گلاں کرنیاں عشق رسول دیاں جب اوکھا ویلا آوے تے بندہ اندر وڑ جائے. آگ لگی اس درخت کو اور جلنے لگے سب پات. درخت نو آگ لگ گئی پورا جناب پتے لپیٹے چ آ گئے. اوتے پرندے بیٹھے سن تے بندہ ایک قریب تو گزریا انہیں ویکھیا اگ تھلو بھامڑ دی طرح جا رہی. پرندے مست ہو کے بیٹھے ہوئے. وہ کہنے لگا ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ. اور کہنے لگا پرندے تسی تو اڈو چلے ہو اور درخت نہیں اڑ سکتا تسی کیوں چلتے ہو. اور پرندے پیر صاحب جواب کی دیتا اور کہنے لگے ہوئے میوہ کھادا اس درخت دا اور ناس کیے سب پات
اب تو ہمارا دھرم یہی جل جانا اس کے ساتھ. لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا. اے تے جلیو پاکستان دا مطلب ہویا نا. مسلمان دا مطلب اگلے شعر چاہ رہا. دل تے ہاتھ رکھ سچ سچ دس پلازے بڑھانا مسلمان. پوتریاں دا ویاہ میں جے نہیں ویکھے تے میں وہ ویکھ کے جاواں اے مسلمانی ہے. ڈاکے مارنے اے مسلمانی ہے. مسلمانوں دا خون پینا ہے مسلمانی ہے. ممتاز قادریاں پھٹے لانا مسلمانی ہے. یہ بھی عشق رسول ہے. میں پڑھیا کوئی نہیں پیر صاحب ہو جائے عشق رسول. بڑھا ہو گیا پڑھ دیا پڑھا دیا پکا حافظ ہاں. میں ایک رکعت ہوں بھی پورا قرآن پڑھ جانا. ویل چیئر ہوتے بیٹھے ہاں جی پکا پکا حافظ ہے. حافظ ہی نہیں بلکہ قرآن دا ترجمہ بھی مینوں آندا ہے. قرآن دے سیغے بھی مینوں آندے. الحمد تو قرآن شروع ہوندا ہے نا. حمد یحمد حمدا فهو حامد وحمد یحمد حمدا فذاک محمود. لم یحمد لم یحمد لا یحمد لا یحمد لن یحمد لن یحمد لا یحمدن لا یحمدن لا یحمدن لا یحمدن. اللهم من يحمد لتحمد ليحمد ليحمد من لا يعن لا تحمد لا تحمد لا يحمد لا يحمد. الظرف منه محمد محمدان محامد ومحامد والآلة منه محمد محمدان محامد ومحامد محمدة محمدتان محامد ومحامدة محماد محمدان محامد محامد ومحامدة. أفعل التفضيل المذكر منه أحمد وأحمدان أحمدون حامد وحامد. والمؤنث منه حمدا حمديان حمديات حمد وحميدا. وفعل التعجب منه ما احمد و احمد بی و حمد حمدت. توجہ ایتھو لے کے نا تے کل اعوذ برب الناس تک سارے مینوں قرآن دے انج گانا آندیاں. قل اعوذ برب الناس قال یقول قولا فهو قائل وقیل یقال قولا فذاک مقول لم یقل لم یقل لا یقول لا یقال لن یقول لن یقال. الامر من كل تقل يقل يقل والنهي عن لا تقل لا تقل لا يقل لا يقل. الظرف منه مقال مقالان مقابل ومكيل. والآلة منه مقبل مقبلان مقابل ومكيل مقبلة مقبلتان مقابل ومكيلة مقبال مقبالان مقابل مكيل ومكيلة. أفعل التفضيل المذكر منه أقبل وأقبلان أقبلون قابل وكيل. والمؤنث منه قولا قوليان قوليات قبل وقبيلا. وفعل التعجب منه ما أقبله وأقبل به وقبل يقبل. پورے قرآن دے میں نے ایویں سیگے آندے گردانہ بھی آندیاں. یہ بھی میں نے پتا ہے کل اصل میں اوکول تھا. واو کا زمہ نقل کر کے کاف کو دیا. اجتماعی ساکنین سے واو گر گئی. حمزہ وصلی کا مابعد متحرک ہو گیا وہ بھی گر گیا تو کل رہ گیا. کیوں جی میرے نال تے گل او کرے جڑا کم از کم میرے جتنا مولوی تو ہوئے. چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چوں نے پترا جب بات حضور کی آ جائے تو پھر بات ساری ختم. انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان ہوں. ہمیں لوگ آج نیا دین پڑھانا چاہتے ہیں یورپ کی این کے لگا کر. میں جو ٹرمپ کہتا ہے یہ ملک بنا ہے امام الانبیاء کے نالین سے جو خاک لگی ہے اس کی برکت سے پاکستان بنا ہے. اور پاکستان میں صرف حضور کی بات ہوگی اور کسی کی بات نہیں ہوگی. بس بات ختم ہے. پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ تے ضرب لاؤ ہے نال لیٹے عاشق رسول علم الدین. یہ بھی قبر چندہ تھوڑے اس نعرے کا جواب دے کہ واقعی یار میں پھانسی تاں ہی کھادی سی حضور دی عزت واسطے تے پاکستان علم الدین دے خون نال بنیا. تے وہ شیر بھی اپنی قبر کہے واہ میرے وارث واہ بڑے سونے نعرے لا رہے ہو. نعرہ اینج لاؤ بھائی ایتھوں آواز اٹھے لا الہ الا اللہ دی. مودی اپنی چارپائی تو بیٹھے تھلے ڈھے پوے. وہ دا جنرل بھی جنہیں سانو دھمکی لائی وہ گان دا موتر پینے والا بھی تھلے ڈھے پوے کہ محمد دے غلام جاگ پہ. وہ شہاب الدین غوری دے وارث آ گئے. محمود غزنوی دے گھوڑے چل پہ. سلطان صلاح الدین ناموس رسالت دا محافظ آن آ رہا ہے. نور الدین زنگی آن آ رہا ہے. این کر کے نعرہ لاؤ پاکستان کا مطلب کیا؟
इल्लल्लाह ते ज़रब आवे। हाँ जी, हज़रत ताहिर बंदगी भी इत्थे लेटे, बड़े बड़े शहंशाह इस कब्रिस्तान विच लेटे हैं। दीन दे वारिस ने बड़ियां बड़ियां कुर्बानियां दित्तियां। वो खुश होवन कि नहीं नहीं यार, वो पाकिस्तान लिबरलिज्म की तरफ नहीं जा रहा, पाकिस्तान तो गुलामी रसूल की तरफ जा रहा। पाकिस्तान का मतलब क्या? दस्तूर रियासत क्या होगा? और पाकिस्तान का मतलब क्या? इंज नहीं, ऐ ते मैं उथे जंगल च गुजरात गया तो उन्हें नारा लाया तो तंबू भी उड़न लगा सी ला इलाहा इल्लल्लाह ना। तुसी जाली दूध पींदे हो, जोर लाओ। पाकिस्तान का मतलब क्या? दस्तूर रियासत क्या होगा? और पाकिस्तान का मतलब क्या? दस्तूर रियासत क्या होगा? देखो देखो कौन आया, मोहम्मद अरबी का दीन आया। हाँ दीन आया। क्यों जी? असी कदी क्या भाई पीरा नू लियाओ, असी कदी क्या पीरा नू लियाओ, असी कहते हुजूर दा दीन लियाओ। सुभान अल्लाह, बेशक। जदों हुजूर, मैं गल विच रह गई, जदों हुजूर दा दीन होवे ना, बैठे तख्त उत्ते उमर बिन अब्दुल अजीज जदों दुनिया तो सिर्फ 2 साल दौरे उमर वापस आ गए सी। 33 साल हुकूमत करने के बाद लूट कर खा गए, फिर कहते हमें एक और मौका दो। चले आए थे 2 साल दौरे उमर वापस आ जाता जे बंदे दी नीयत ठीक होवे। क्यों जी? उमर बिन अब्दुल अजीज 2 साल हुकूमत की थी, दौरे उमर है अहले सुन्नत के नजदीक ये 5वां खलीफा राशिदन। हाँ जी, हाँ ये अकायद दी किताबां च उमर बिन अब्दुल अजीज 5वें खलीफा राशिदन, साढ़े दौरे उमर वापस आ गया। बकरी दे शेर एक जाई पानी पीता। आप जब फौत हो गए ना उमर बिन अब्दुल अजीज, तो जंगल जेडे पहाड़ों ते रहिंदे सन ना चरवाए, उन्हां शहर वालियां नूं उत्तों खड़ के, तुहानूं पता है पिंडां विच जेडे चरवाए होंदे इंज आवाज़ देंदे ने, ये उन्हां दा स्पीकर होंदा जे साड़ा स्पीकर, इंज करके पिंडां विच हुण भी आवाज़ देंदे, ओ फलाणिया जरा रुकी, ते मीलां तक आवाज़ चली जांदी। हाँ जी, पुराने जमाने धोते सिर तो पटका ला के कहते सन, इंज इंज करके समझी बंदा मैनूं बुला रहा मीला। हुण तो फोनां दा हिसाब आ गया। उन्हें इंज करके ना पहाड़ों तो खड़े होकर थल्ले आवाज़ लाई पिंडां शहरां। उन्हें कहा यार उमर बिन अब्दुल अजीज फौत हो गए। उन्हें कहा तुहानू किवें पता है? कोई फोन का निज़ाम तो है नहीं। उन्हें कहा तुहानू किवें पता चलिया? उन्हें कहा यार जदों तक उमर बिन अब्दुल अजीज जिंदा सी ना, किसी भेड़िए ने बकरी नूं नहीं चुक्या। अज असीं वेख्या जेड़ा भेड़िया आंदा बकरी नहीं लई जांदा। उन्हें कहा वाकई उमर बिन अब्दुल अजीज फौत हो। जे उत्ते मुहम्मद अरबी दा दीन बैठा होवे ना, भेड़िए भी बकरी नहीं चाहते। जे उत्ते ए बैठे होवन ना, तो जांदियां जांदियां ज़ैनब बच्ची नूं इंसान भेड़िए चुक के लै जाते। वह भी लाहौर दे 40 किलोमीटर सिर्फ दूर। इत्थे तख्ते लाहौर है तो 40 किलोमीटर ज़ैनब उजड़ गई। और उसका बाप प्रेस कॉन्फ्रेंस करने लगा तो इस तरह फिरौन भी नहीं जिस तरह ये फिरौन बड़े खड़े ने इस टाइम, इंज करके उसका स्पीकर बंद कर रहा है, इंज करके। एक बच्ची मकतूला भी है, एक मजलूमा भी है, प्यो भी उसका मजलूम है। यार एक मजलूम नूं गल करन दी भी इजाजत नहीं, लानत नहीं भेजनी, हुजूर दा दीन लियाना है ताकि एक ज़ैनब सारियां ही दुनिया ते बच जान, उन्होंने पता चले मुहम्मद अरबी दा दीन आ गया। तुसां जिम्मेदार हो सारी गल दे। हाँ हुजूर ने फरमाया मैं तुहानू फतवा तुहाडे ते नहीं लांदा, लेकिन एक गल याद रखना, मम मशा, ये मेरे आका का फरमान है, मम मशा मा ज़ालिमिन व यालमु अन्नहु ज़ालिमुन फ़क़द खरजा मिनल इस्लाम। ये मौलवियां तक हुजूर गल छोड़ी नहीं, लोग मौलवियां दे गाटे लग जाणगे, मौलवी तू फतवे देना, फतवा भी खुद रसूलुल्लाह दा है। हुजूर ने फरमाया जेड़ा किसी जालिम नाल चलिया और उन्हें पता है बंदा जालिम है, हुजूर ने फरमाया किसी मौलवी नूं फतवा लाण दी लोड़ नहीं, हो खुद ही इस्लाम चों निकल गया। जालिम नाल चलण वाले दा हाल तो खुद जालिमां दा की हाल होना। अब बाज आ जाओ, बड़ी हो गई, निग्गी चादर ताण के सो गए, मालिक चोर पछाण के सो गए, लुटन वालियां रज के लुटिया, लुटन वालियां रज के लुटिया, जागण वाले जान के सो गए, जागण वाले जान के सो गए। दिल ते हाथ रख, सच सच दस है मुसलमान दा मतलब क्या? जे इश्क नबी नहीं सीने विच वत राज ईमान दा मतलब क्या? वत हिंदुस्तान ही ठीक आसे 20 लाख बंदे दियां कुर्बानियां दित्तियां। ये तो मेजर अमीर अफजल भी लिखा, गुलाम अहमद भट्टी जेड़ा जंग अजीम विच खुद भी लड़दा रहा, 104 साल उसकी उम्र हुई है, पिछले साल फौत होया। उन्हें अपनी किताब लिखी, वो मैनू अपने नवासे के हाथों ने भिजवाई। उन्हें कहा मेरा तो आखिरी उम्र है, ए गल मैं ये एक भी कूड़ नहीं लिखा। उन्हें अपनी किताब का, किताब का नाम है
در اغیار سے لے کر در یار تک. اس کتاب غلام محمد بٹی اور دوسری جنگ عظیم بھی وہ قید رہا تھے کالے پانی. بہرحال وہ لمبا اس نے اپنی کتاب وہ پڑھن والی ادھر بھی انہیں لکھیا. انہیں کیا 70,000 مسلمان. میجر امیر افضل نے بھی پاکستان کتاب لکھیا پاکستان کی کہانی, حضور پاک کے سپاہی کی زبانی, حضور پاک کا جلال و جمال. انہاں ساریاں کتاباں جنہاں لکھیا انہاں کیا کہ 70,000 کڑیاں جڑیاں قتل ہوئیاں اپنے آپ ماں باپ کیتیاں تے علیحدہ نا 70,000 کڑیاں ہندو سکھ چک کے لے گئے جدو پاکستان بنیا. تو ہندو سکھ جمدیاں جمدیاں مر گئیاں. ہر روز دیوار نال کن لاندیاں سن کہ ہونے کوئی محمد بن قاسم گھوڑے لے کے آ رہا. آج بھی جناب میں عافیہ صدیقی دی ماں نو کراچی ملیا, انہیں میں اپنے زبان نال گل سنائی. انہیں کہا میری دھی 16 سال ہے امریکی قید وچ بیٹھی, ہر روز آ کے امریکی جدو دے جیل دا دروازہ کھول دین نا او ظالم تے میری دھی نو تانا دین دین راتی محمد بن قاسم نہیں سی آیا تینوں چھڑان, راتی نور الدین زنگی دے گھوڑے نہیں سن آئے, راتی وہ محمود غزنوی تہاڈا نہیں سی آیا تینوں چھڑان. کہنے لگے میری دھی کپڑا منہ تے پا کے دوئے پاس کر کے رون لگ پیندی. انہوں نے کی جواب دے وے؟ اگلی گل سنو اے بچو, تسی مڑ مڑ کہندے ہو فلانا آیا اب حضور کا دین آئے گا تو اس جملے کا بدلہ ہم لے سکتے ہیں. امریکی پتہ ہے کی کہندے عافیہ صدیقی نو؟ کہنے لگے تے ہن محمد بن قاسم کوئی نہیں آنے, ایک طریقہ ہے تو آپ کنڈی کھول کے چلی جا, اسی تینوں رہا کر جاؤ کنڈی کھڑی ہے, لیکن ایک شرط ہے اسی قرآن تھلے بچھا دیندے ہاں, تو قرآن اتے چل کے جا کے کنڈی کھول کے چلی جا. یہ دا جواب کس نے دینا ہے؟ مڑ کے کہندے مولوی ایویں گلاں کرنے. اسی اتنا ہی پوچھن گئے سی فیض آباد کے دسو ختم نبوت ڈاکہ کنے ماریا؟ اسی تو بندہ ماریا جی, اسی کسی نو گالاں کڈیاں, اسی تو تاجدار ختم نبوت دا نعرہ لا رہے سی. اسی صرف پوچھن گئے سی دسو ڈاکو کیڑا ہوئے, ایڈا وڈا ظلم کنے کیتا ہو یار, دسو پاکستان وچ حضور دی ختم نبوت تے حملہ ہویا, دسو پھر اسلام رہا کیڑا ہے جے تسی ختم نبوت. اسی آئے پوچھن گئے سی بجائے اس تے کہ ساڈی گل سن دے, سانو 8 لاشاں اور تھما دیتی. اے بچہ ہونے تے کوئی بیٹھے آج دی داڑھی نہ ہوئے, اٹھ بچہ تو کھڑا ہوئے, اے بچہ اے کھڑا ہو, اتنا سارا سی حافظ عدیل اجو دی داڑھی کوئی نہیں سی آئی, داڑھی نہیں سی آئی, انہوں ایتھے گولی مار دیتی. لیکن قربان حافظ تی بھی ڈاندیا ڈاندیا رویا نہیں سی. جدو ڈہ رہے سی نا پیر صاحب تو کہندا سی تاجدار ختم نبوت. اے اسی تہاڈے کول انصاف دی گل کر رہے ہیں, اے مت سمجھو کہ میں کوئی سیاسی گفتگو کر رہا, میں تہاڈے نال دین دی گفتگو او کر رہا جہاں پوچھ ہونی. قبر وچ اے نہیں پوچھا جانا تو ووٹ فلانے نو دتا سی کہ نہیں, تیرا پیو کہو جا سی, تیری ماں کہو جی سی, تو کوٹھی بنائی سی کہ نہیں, پتر دا ویاہ کر کے آیا کہ نہیں, پلازا بنایا سی کہ نہیں, کتنے حج کر کے آیا, عمرے کتنے کیتے نو. اے نہیں سوال ہونا قبر وچ, قبر وچ ہونا ما کنت تقول فی ھذا الرجل, اے 10 اس نبی کی وفا کیتیا. جی حضور نے رخ انور دوسری طرف پھیر لیا, میری ختم نبوت تے حملہ ہویا تے تیرے کو ٹائم بھی کوئی نہیں سی, بلکہ جنہاں پیرا دیتا تو انہاں تے بھی تانوں تشنیع کردا سی کہ جی وہ کیوں گئے, اور اسی روٹی کھان گئے سی, سانو لاہور روٹی نہیں سی لبدی, اسی فیض آباد روٹی منگن گئے سی. ساڈے حلوے چ حلوہ جڑا نا وہ کم ہو گیا سی, حلوہ نہیں سی سانو لبدا لاہور. زرداری دا پٹھا کہندا مولوی کے حلوے کو خطرہ ہے. میں کہا جلیا, اور آج بھی وہ بدیو زمان بھٹی صاحب منو آئے تو کہنے لگے اسی ایک دن 24 گھنٹے دا حساب لایا بھائی اسی فیض آباد کتنی نعمتاں کھادیاں, تو وہ کہندے سن 52 قسم دے کھانے کھادے نس. ساڈے حلوے تے حلوے جلیا, حلوہ ساڈا انگریز نہیں بند کر سکیا, تسی کون ہوندے ہو ساڈے حلوے بند کرن والے؟ اسی مڑ کے پتر حلوہ ہی کھاندے نا, شراباں تے نہیں نہ پیندے, موتر تے نہیں نہ پیندے. شراب اور پیشاب میں تو اسلام میں کوئی فرق نہیں, مطلب اپنا موتر بوتل پا کے پی لوے یا شراب پی لوے, گل تے ایک ہی ہے. اسلام وچ انہاں دوہاں چیزاں دا کوئی فرق کوئی نہیں. اسی مڑ کے مہنگائی بھی ہو گئی نا تے ڈالٹا گھیو پا کے تے حلوہ کھا لواں گے, لیکن موتر تے نہیں نہ پیندے. اسی ساڈے نال گلاں کر دیو, اسی دین دی گل کرنا چھڈ دئیے. بیانیت تسی سانو تقریراں دسنی آن, تقریراں ساڈے آقا و مولا فرما گئے. سنو جی خطبہ حجۃ الوداع, ساڈا بیانیہ رسول اللہ فرما گئے. میری امت دے علماء نے کیڑا بیانیہ بیان کرنا ہے؟ ٹرمپ بیانیہ اپنے پادریاں نو دے, مودی اپنے انہاں جناب دے انہاں نو جے مذہبی رہنماواں, سکھ اپنے نو دیون. ساڈا بیانیہ سانو رسول اللہ دے گئے کہ قیامت تک میری امت دے علماء نے کیڑی گفتگو کرنی. ہاں جی لو جی خطبہ حجۃ الوداع سنو. 1,24,000 صحابہ اتھے موجود سن. اے خطبہ جڑا میرے آقا مولا نے پڑھیا, فرمایا یا ایھا الناس انی لا ارانی و ایاکم نجتمع فی ھذا المجلس ابدا
ان دماءکم واموالکم واعراضکم حرام علیکم کحرمت یومکم ھذا فی بلدکم ھذا فی شہرکم ھذا وستلقون ربکم فیسألکم عن اعمالکم الا فلا ترجعوا بعدی ضلالا یضرب بعضکم رقاب بعض الا کل شیء من امر الجاہلیۃ تحت قدمی موضوع ودماء الجاہلیت موضوعۃ ان اول من ادوا من دماء آدم بن الربیعۃ بن الحارث کان مسترضعا فی بنی سعد فقتله زین وربا الجاہلیت موضوع واول ربا ادوا ربانا ربا عباس بن عبد المطلب فانه موضوع كله فاتقوا الله في النساء فانکم اخذتموهن بامان الله واستحللتم فروجهن بکلمۃ الله ولکم علیہن اللہ یوتئن فروشکم احدا تکرہونہ فإن فعلن ذلك فاضربوهن ضربا غیر مبرج ولکم علیہن رزقهن وکسوتهن بالمعروف وقد ترکتم فیکم ما لم تضلوا ان اعتصمتم به کتاب اللہ ایھا الناس لا نبی بعدی ولا امۃ بعدکم الا فاعبدوا ربکم وصلوا خمسکم وصوموا شہرکم وآتوا زکاة اموالکم طیبۃ بها انفسکم وحجوا بیت ربکم وآتیوا ولاة امرکم تدخلوا جنة ربکم وانتم تسألون فماذا انتم قائلون قالوا نشهد انک قد بلغت وأديت ونصحت فقال بإصبع السبابة يرفعها إلى السماء وينكتها إلى الناس اللهم اشهد اللهم اشهد اللهم اشهد 3 مرات ألا ليبلغ الشاهد الغائب فلعل بعد من يبلغه أن يكون أوعى له من بعد من سمعه الا ولا فضل لعربی على عجمی ولا لعجمی على عربی الا ولا فضل لأحمر على اسود ولا لأسود على احمر كلكم من بنی آدم وآدم من تراب۔ اے خطبہ اے پوری کائنات دا حضور نظام دے گئے، آج ان کو سمجھ ہی کوئی نہیں۔ اے تو میں ترجمے واسطے کم از کم 10 گھنٹے چاہیے نہیں دی تشریح واسطے، پڑھنی کلو واللہ بھی نہ آوے تو بندہ دین دیاں بہ کے ٹی ویاں تے گلاں کرے۔ اے تو حضور دا ایک خطبہ ہے، میں بہت سارے حضور دے خطبے یاد ہیں، اور میں وہ یاد ہی نہیں، میں انہوں دے ترجمے بھی آندے انہوں دیاں تشریحاں بھی آندیاں۔ آج بچے نو تے ABC تو سا پڑھائی تے کلمے بھی بچے نو نہ پڑھائے، جس دین واسطے رسول اللہ پتھر اپنے پیٹ مبارک تے 2 بننے، تسی تے میں آج دین دا کی کر رہے ہیں۔ پاکستان چو ممتاز قادری روزے دی حالت پھٹے لگیا، قوم 2 رائے دا شکار ہو گئی، جے ممتاز قانون ہاتھ چ لیا تے علم الدین بھی لیا، اے لیٹیا بابا نال، اے علم الدین بھی قانون ہاتھ چ انگریزاں دا لیا، انگریزاں دے سلطنت تے سورج بھی نہیں سی غروب ہوندا، اے تے بیچارے انہاں دے غلام ہن، لیکن علم الدین دا مقدمہ لڑن قائد اعظم آئے تے بلایا اقبال نے تے قائد اعظم فلیٹی ہوٹل اج بھی وہ کمرہ محفوظ ہے جہدے قائد اعظم آ کے ٹھہرے 14 جون 1929 سویرے قائد اعظم اگے تے اقبال فائل چکی ہوئی پیچھے، ادھا پاکستان اس دن بن گیا سی، لوگاں کہتے لبرلن۔ جب وہ قائد اعظم جا کے ہائی کورٹ پیش ہوئے تو جج سی کافر، انہیں آئیں بائیں شائیں کی تھی، قائد اعظم سدھے ہو گیا، فرماؤ ججا تانوں پتہ ہی کوئی نہیں حضور دی امت نو حضور نال پیار کتنا ہے، گلا کر رہا تو آج وہ ساری تاریخ اسی مسخ کر دئیے، کیونکہ یہود و نصارہ ساڑھے تے نہیں راضی، اسی پورا قرآن و حدیث ایک طرف رکھ دئیے کہ ٹرمپ جو کہتا ہے وہ ہم نے، حکمران جو ہمارے غلامی کا حضور کی ختم نبوت پر ڈاکہ مارا، پہلے تو مانتے نہیں تھے، مانا تو کہا نہیں جی کلرکوں کی غلطی ہو گئی۔ اے بڑھے بزرگ بھی تسی بیٹھے ہو جی، اپنے پیو نو کدی کوئی بولیا؟ اپنی ماں نو؟ اے حضور دا ختم نبوت بول گئے، اے تے کھوتے بھی نہیں بولے۔ میرے آقا جس گدے ہوتے سوار ہوندے سن نا حضرت یافور، او یہودی دی ملکیت سی، جدوں حضور دی ملکیت چاہے نا تو میرے آقا نے پوچھا تیری نسل اگے چلنی؟ تو پتہ ہے کو گدے نے کی عرض کی تھی؟ حضرت یافور میں کہہ رہا عرض کی تھی حضور جس یہودی دی میں ملکیت سی نا جنہ گدے دی نسل جو میں وہاں تے 60 نبی سوار ہوئے، تو یا رسول اللہ جس یہودی دی میں ملکیت سی انہیں 1000 واری میرے کنڈ ہوتے چڑھن دی کوشش کی تھی، ہر واری میں انہوں پرت کے تھلے سٹیا، میں کہا میری کنڈ ہوتے خاتم النبیین سوار۔ اجے تا حضور قلعے تک یہودی دے بدے ہوئے سی، ہاں جی تو یہودی دے قلعے ہوتے کھوتا بدے سی، تو کھوتے جتنی بھی غیرت نہ ہوئے ختم نبوت دے بارے تے کہے جی میں عاشق رسول ہاں،
سانو بھی دسو نا عشق رسول کیڑا ہے جہدے چ ناموس رسالت بھی نہ ہوے، ختم نبوت بھی نہ ہوے، مسجداں دے سپیکر بھی نہ ہون، قرآن و حدیث بھی نصاب وچوں کٹ دتا جائے، تے مرزائی بھی بہن برا ہون حکمراناں دے، تے جناب بھگوان تے اللہ ایک ہی ہوے، مندرن جا کے کہے کہ عارضی جہی لکیر ہے اے تے ختم ہو جائے گی۔ میں کہا اقبال دی قبر تے جاؤ، قائد اعظم دی قبر تے جاؤ جی، تسی لکھاں بندے کیوں شہید کروائے سن اور لکھاں گھر کیوں جڑوائے جی عارضی جہی لکیر ہی بنانی سی۔ اے گلاں کرن تو بعد تسی مڑ کے کہندے ہو مولوی ایسے ہے، مولوی تو آپ کی ایمان کی حفاظت کر رہے ہیں۔ بے شک بے شک۔ توجہ جی، کھوتے جتنی بندے غیرت نہ کہندے نہیں وہ بھی عاشق رسول ہیں۔ میں کو گدے نے عرض کی تھی حضور میں وہ کٹدا بھی سی، بھکھا بھی رکھدا سی، کھوتا ایک واری نہیں بھولیا چلو یار میں گھا جے پاندا روز تے چلو آج میری کنڈ تے سوار ہو جا، کھوتا نہیں بھولیا ایک واری بھی، تے 300 جا کے اسمبلی چ حضور دی ختم نبوت بھول گئے۔ پھر سانو کہنے جی مولا ہلکی بات کرو، ہلکی تب ہوتی ہے جب میں رویا جی، میں نو گسیٹ کے لے گئے، میں نو ہتھکڑیاں اندر بھی لائی رکھیاں، میں نو ویس نال ویل چیئر نال بھی بدھی رکھیا، تے میں تواڈے سامنے ہس رہا۔ ہاں جی، میں نو بالکل کمرے چ بھی علیحدہ، میں باہروں بندہ لے گئے سی جیل بھائی میری خدمت کرے گا، او بندہ بھی علیحدہ کر دیتا، تے راتی روے گا اٹھ کے چیخے گا، میں نو بستر ہو جا دیتا جے دوروں بدبو آندی سی، میں پھر ایو جی چادر سی اودے ستا رہا۔ ٹھنڈی 22 جنوری دی رات ہوئے تو بندہ سہ سکنا، باہروں سلاخاں جو ٹھنڈی ہوا آ رہی ہوئے، لیکن میں بڑے تسلی نال ستا، میں کہا جنہاں دا اسی کام کر رہے ہیں اگر وہ راضی ہیں کہ مولی خاتم اتھے مرے تے اور چاہیے کہ دیتا، لیکن میری قسمت نہیں سی، میں تو دل سی بھائی میرا جنازہ جیل وچ اٹھے مزہ آئے گا، لیکن میری قسمت شاید نہیں سی میرا جنازہ، میں اتھے بھی بڑی کوشش کی تھی شہید ہون دی، میں ہاں جی نہیں کس واسطے اسی کی کرنا ہے نا زندگیاں نو یار، صحابہ اپنی جانا 1200 صحابہ جنگ یمامہ شہید ہو گئے ختم نبوت دی خاطر، 1200 صحابہ شہید ہوئے، پوری امت مل کے اس گرد راہ نو نہیں پہنچ سکتی جتھے صحابہ چلن، مٹی دا مقابلہ نہیں کر سکتی، صحابہ جتھے پیر رکھے وہ 1200 شہید ہو گئے، تے جڑے زخمی ہوئے ہزاراں صحابہ شدید زخمی ہو گئے سن، ام عمارہ جنگ یمامہ موجود سن، واپس آئیاں ہاتھ کٹوا کے ختم نبوت دی خاطر، ساڑیاں کیڑیاں ماما ہوئیاں، پترا باہر نہ نکلی، حالات نہیں ٹھیک، ایتھے جلے کتے بھی حضور نو نہ بولے، تے اسمبلیاں دے ممبر بیٹھ کے ختم نبوت بول گئے، تے پھر تسی کہندے ہو نہیں جی مولانا صاحب تو بڑی سخت بات کرتے ہیں، تے جلے کتے بھی حضور نو نہیں بولے۔ اے دریائے دجلہ نو حضرت سعد کیا جاندا اسی کون ہاں؟ انہوں نے کہا کون ہو؟ انہوں نے کہا محمد عربی دے غلام پار جانا ہے، دریائے دجلہ لمحہ پہ گیا، دریائے دجلہ لمحہ پہ گیا، لمحہ ہن تسی کہو گے جی لمحہ کنج پہ گیا؟ صحابہ کہندے ہیں ساڈے گھوڑیاں دے سراں تو اتوں پانی جا رہے سی، لیکن گھوڑیاں دے پیر بھی گلے نہ ہوئے، پانی سراں تو اتوں جا رہے ہوئے تے پیر بھی گلے نہ ہوئے، دریا بھی حضور نو جانن تے شیر بھی جانن۔ حضرت سفینہ تے حملہ آور ہو گیا شیر، تے آپ نے فرمایا یا ابا الحارث انا مولا رسول اللہ، فرمایا جاندا میں محمد عربی دا غلام ہاں، تے شیر پیراں وچ ڈے پیا، انہوں نے کہا جناب جنہاں دا نام تسی لیا اسی انہاں نوں جاننے دریا، تسی تو مدینہ پاک رہندے ہو، اود پہاڑ 3 میل ہے، میرے آقا فرماندے سن ھذا جبل یحبنا ونحبہ، فرمایا یہ ایسا پہاڑ ہے ہم سے پیار کرتا ہے ہم اس سے پیار کرتے ہیں، سبحان اللہ، اے اپنے آپ نو بدلو، اے کسی نے کوئی کام لینے آنا، جیڑی قوم ایک گلی دے سمجھ دی کہ گلی میری بنی تے ختم نبوت دا مسئلہ نہ سمجھی، انہیں حضور نو کی منیا، انہوں نے کہا جی ساڑا جڑا نا محلے دے او گلی بنان والی سی تے فلانے بنا دیتی، میں پرچی انہوں دینی، تے ایویں جھوٹ مار کے نہ نعرے لائے کرو غلامی رسول میں موت بھی قبول ہے، جو رسول اللہ کے نام پر پرچی نہ دے سکا اس نے حضور کے نام پر جان کیا دینی تھی۔ ہاں جی کیا جانا جھوٹ بات، اے جھوٹ نہ ہوتے کوئی نہ چل دی گل، میں حضرت جی اے حدیث پاک پڑھ کے خود رک جانا کہ 5 ٹائم بندہ حضور دے پیچھے نماز پڑھے تے پھر منافق کیویں رہے، اے حدیث پڑھ کے نا میں اپنے بہت ہل جانا، 5 ٹائم بندہ حضور دا دیدار کرے تے پھر منافق رہے، اس گل تو بندہ سوچ لو کہ پھر ایمان کس شے دا نام ہے؟ ایمان صرف اتنی بات دا نام ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تے بس حضور نال پیار کرنا ہے تے بغیر سوچے انے واہ، ہاں جی انے واہ حضور نال پیار کرنا ہے، جے تانوں کسی نے کہہ دیتا نا کسی نے جھلا ہے تو پھر سمجھ لانا اج تہاڈی حاضری لگی، ہاں جیڑا سنجیدہ بندے دا اتنے کم ہی کوئی نہیں، اے مولوی میرے جا ایک مولوی 2 لفظ پڑھ کے انچی ٹیپ لے کے مولوی بیچار انہاں دسنا ہے حضور دی شان، تیرے در کا درباں ہے جبریل اعظم،
تیرا مدح خاں ہر نبی و ولی ہے، اے بے تاب جس کے لیے عرش اعظم یسرہ روے لا مکان کی گلی ہے، نہ کیوں کر کہوں یا حبیبی اغثنی، اسی نام سے ہر مصیبت ٹلی ہے، اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ، اسی سے کلی میرے دل کی کھلی ہے۔ اے بچے نے اتنا پیسہ خرچ کیتا، پیر صاحب آئے، تسی آئے بیٹھے ہو، میں آیا بیٹھا، دن بھی جاگدا رہا، راتی بھی، ساری رات بھی جاگدا رہا۔ میں سویرے 8:15 بجے ستا، کئی مہینے تو انجے میں راتی نہیں سوندا، بندے آ گئے جی، اے ملن والے آ گئے، اتھوں آ گئے جی، اتھوں آ گئے جی، تقریر تے گیا جی، کئی مہینے ہو گئے رات دا مینوں سمنا نصیب نہیں۔ پھر بھی میں تواڈے سامنے آیا بیٹھا، ہن بھی مینوں کوئی کہے گا نا حضور دی عزت واسطے پشاور جانا ہے تے میں گڈی بہ جانا، چلیے مار تینجی بھی جانا، اعلان ہونا ہے مولی خادم مر گیا۔ غازی علم الدین دی ماں آخری واری ملن گئی نا میاں والی جیل تے رو پئی، انہیں کہا سی رو کے جڑا ملے گا میں ملنا کوئی نہیں۔ غازی علم الدین اپنی ماں نو بڑی وڈی گل، انہیں کہا ماں تو جلی ہے، بہت سارے ماما دے پتر جمدے مر گئے انہیں، کوئی تپ چڑے مر گئے انہیں، کوئی سپ لڑے مر گئے انہیں، تو کتنی خوش نصیب ہے کہ تیرا پتر حضور دی عزت تے جان دے کے جا رہا ہے۔ توجہ جی، میں گل مکان لگا۔ علم الدین نو جدو قبر وچ رکھیا نا علامہ اقبال، کلندر لاہوری، سید حبیب شاہ اور پیر سید دیدار علی شاہ صاحب، انہاں وڈے وڈے لوگاں جدو قبر وچ رکھیا نا، علامہ اقبال کیا تسی باہر نکلو، میں علم الدین نہ ایک گل کرنی۔ علم الدین دے کفن دے بند کھولے تے این جھک گیا اقبال، انہیں کہا علم الدین اور میں تیری وصیت پوری کیتی، انگریزاں تینوں لاوارساں دے قبرستان دفن کیتا میاں والی، تے میں شخصی ضمانت انگریز گورنر لاہور نو دتی کہ لاہور وچ ہندو مسلم فساد ہویا تو تسی مینوں دے بدلے مار دینا، لیکن عاشق رسول دی وصیت ہے او دا جنازہ لاہور آن دے۔ کہنے لگا میں تیری وصیت پوری کیتی، میں تیرا جنازہ لاہور لے آیا، تے ہن میری بھی ایک وصیت ہے، جدوں حضور تشریف لے آن تا میرا سلام ضرور دے۔ بس اتنی بات ہے۔ پھر پتہ ہے نا چھاڑ مار کے اقبال باہر نکلیا، اقبال وہ راز دسیا نہیں سی، اصل ہویا کہ اقبال نے علم الدین نے اقبال نو کیا نکل تے صحیح نا حضور آن بھی تے صحیح نا، تو کی کرنا؟ وہ چھاڑ مار کے جدو باہر آیا تو پھر پیر سید جماعت علی شاہ صاحب دا ہاتھ نپ کے کہنے لگا، او شاہ جی اسی تے گلہ ہی کرتے رہ گئے، ترخان دا منڈا بازی لے گیا۔ تو یہی بازی سی کی محمد سے، بس حضور دا دین لیاؤ تاکہ قیامت والے دن کوئی شرمندگی نہ بنے کہ رسول اللہ نو تو پتھر پون تے تسی